قابل توجہ جناب شاعر وقت کی گھڑی نو مہاتو رکھ کے کچھ سوال و جواب کرتا تو نظر کرتے ہیں جناب غلام مجتبیٰ فرام سانگ نمبر 12 تحصیل سرائے علمگیر گھڑی جو ہے اس کو مہاتو کر کے شعر لکھتے ہیں. کہتے ہیں تو روک نہیں سکتی وقت کی گھڑی ہے، تو روک نہیں سکتی وقت کی گھڑی ہے، تو مینوں دبونے کے تیری ہوئی تو نہیں، میں تو بندہ بلنہار بھول گیا ہاں، میں تو بندہ بلنہار بھول گیا ہاں، اج تو نہیں کٹے بولی ہوئی تو نہیں، میں تے عشق دے جال وچ پھڑکدا ہاں، میں تے عشق دے جال وچ پھڑکدا ہاں، تیرے اندر کوئی ہنری چلی ہوئی تو نہیں، تو جا کسے کاریگر استاد کو چیک کرا، تو جا کسے کاریگر استاد کو چیک کروا، کوئی سوئچ سسٹم کھلی ہوئی تو نہیں، تے اگو کڑی جواب کی دینی ہے. قابل توجہ کڑی بات دینی ہے کہ بڑا غرور سی کہ میں لوہے دیا پر پھر، بڑا غرور سی کہ میں لوہے دیا پر پھر، جڑا ہویا انہاں پھٹاں تو ڈرنی ہاں، مالک دی من کے میں تے چلنی ہاں، مالک دی من کے میں تے چلدی ہاں، مرضی نال اگے پیچھے ہٹن تو ڈردی ہاں، تو سینے میرے سل کے جو اس نے لا چھڈے. قابل توجہ جناب غلام مجتبیٰ فرام سانگ نمبر 12 تحصیل سرائے علمگیر ضلع گجرات. سینہ میرا سل کے جو اس نے لا چھڈے، میں تے لگے انہاں نٹاں تو ڈرنی ہاں، مجتبیٰ تینوں ہو سی امید مالک چھوڑ دے سی، مجتبیٰ تینوں ہو سی امید مالک چھوڑ دے سی، میں تے کاریگراں دی سٹاں تو ڈرنی ہاں. جناب تمام دوستوں نے اسپیشل سارے دوستوں نے نا جناب غلام مجتبیٰ صاحب کا شعر. تھینک یو. شاعر لکھتا ہے سرتا گناہاں وچ پٹک گیا. قابل توجہ جناب غلام مجتبیٰ صاحب فرام سانگ نمبر 12 تحصیل سرائے علمگیر ضلع گجرات. آپ نے مالک سے وہاں لگے کر کچھ باتیں کر رہے ہیں دوستوں کی نظر، تمام دوست یہی سمجھے کہ وہ خود مخاطب ہیں. کندرے سر کا گناہ وچ پٹک گیا، بہر گما نے لنگن نہ ہوئے تے کی کراں میں، باری گٹری گناہاں دی مینوں ڈبوئی جاندی، باری گٹری گناہاں دی مینوں ڈبوئی جاندی، کسے پاسے اے پنڈ ڈگن نہ ہوئے تے کی کراں میں، ہویا سیاہ دل میرا مجازی عشق کے اندر، دنیا دی ہویا سیاہ دل میرا مجازی عشق اندر، عشق نبی وچ رنگن نہ ہوئے کی کراں میں، تے مالک ایک پل وچ مجتبیٰ معاف ای کر دیندا، پر معافی منگن نہ ہوئے تے کی کراں. تے اگوں جواب لکھدے نے خود ہی سوال نے خود ہی جواب. کہندے نے مایوسی کفر چلیا سوچ کر لے، مایوسی کفر چلیا سوچ کر لے، معاف کرساں پتا آتے صحیح، مالک کے کائنات خالق کے کائنات رب ذوالجلال. وہ انسانوں سے بہت زیادہ محبت کرتا ہے، وہ کہتا ہے معافی کے لیے دعا ہے تو صحیح. مایوسی کفر چلیا سوچ کر لے، معاف کرساں پتا آتے صحیح، اے دنیا تے بڑی اج تک کسے دی نہیں، لالچی فریبی 2 نمبر دنیا. کہنے دنیا بڑی اج تک کسے دی نہیں، تو پیر ذرا ہٹا دے صحیح، اور مٹی ہے تو مٹی سمجھتا نہیں ہویا، وچ کے درے مٹی اڑا دے صحیح، تو ساتھ ابلیس کا پیا چھڈا ذرا پلہ اس تو چھڑا دے صحیح، میں تو بد تیرے نال کوئی نہیں پیار کرتا، خالق کے کائنات اپنے بندیاں نو بہت زیادہ پیار کرتا. کہنے میرے تو بد تیرے نال کوئی نہیں پیار کرتا، گل ذہن وچ بٹھا دے صحیح، یاری یاراں دلداراں دی پالدا ہے، یاری تیرے حبیب نال لاتا صحیح، تے کیڑی نعمت دا تیرے تو حساب منگیا، کیڑی نعمت دا تیرے تو حساب منگیا، تو کسے کول 2 دہاڑے جاتے صحیح، تے تو جاوے پیچھے اور جاوے اگے 5 وقت روز میرے گھر آ دے صحیح، تینوں جویں حقوق العباد میں دسیا، تینوں جویں حقوق العباد میں دسیا، ایویں تو حق نبھا دے صحیح، گلاں سن کے جندڑی گل نہ کدی تو قرآن سنا دے صحیح، تے 6 دناں وچ میں عرش برش بنا دیتا،
6 دنوں میں عرش فرش بنا دیتا تو پر ایک بچر دا بنا دے صحیح رحیمہ رحم مجھ قبار ضرور کرسا پر صراط مستقیم تے آپ رہی جناب غلام مرتضیٰ صاحب کا کلام آپ تمام لوگوں نے نظر کیا. تھینک یو.